نوں ویہلا بھوئیں تے بھار بنائی وتنا ایں۔ او انہاں کوئی نوں پڑ اچ کنڈ کجنی اے، جیہڑے توں پنج مار بنائی وتنا ایں۔ اور مینوں ساڑن واسطے رستم جھایا، جیہڑے گل دے ہار بنائی وتنا ایں۔ اوئے اساں ایہو جیہے نوکر نہ رکھدے، جیہڑے توں ستار بنائی وتنا ایں۔ جی رائے طارق کھرل، بندے راٹھ، راوی دے راٹھ بندے بیٹھے ہو، بندے راٹھ نہیں کردے ظرف دا سودا۔ او بھاویں خاک اچ خاک ہو جاون۔ محسن گجر، چوراں تے کون وساہ کردے، جیڈے نیک تے پاک ہو جاون۔ او کسے قیمت رستم نہیں ہو سکدا، یار نہیں ہو سکدا، جو بزدل بے باک ہو جاون۔ او کدے موئے ہوئے شینہ نوں منہ گھدن، جیڈے گدڑ کجاک ہو جاون۔ جی بھائی زیبی خان دے حکم تے اک شعر۔ سارے جوان باشعور بندے ہو، پیکج وی لاؤندے ہو تے کنہاں واسطے لاؤندے ہو؟ ہک بندے دا لگدا بیمار آ محسن چدھڑ۔ معشوق عاشق نوں، گل مختصر، تمہید کوئی نہیں، پچھن وگ گیا۔ جس ٹائم بیمار عاشق معشوق اپنے بوہے تے ویکھیا نا، تے بیمار دی طبیعت چوہدری محسن چدھڑ کیویں ہور وے۔ بیمار اٹھ کے بہہ گیا، جس معشوق پچھیا، سنا کھرلا، کے حال ہے؟ تے او پھرانا تکڑا ہو کے انہاں دا، ربی پچھن بیمار نوں آ گیا ایں، او ربی پچھن بیمار نوں آ گیا ایں۔ میری صحت دا کوئی نہ غم کر، میری زندگی موت اے وس مالک دے، میرے کان نہ آکھ پرنم کر۔ تینوں ہور میں کوئی تکلیف نہ دیندا، چوہدری محسن نہ دیندا۔ میرا رستم نکا جیہا کم کر۔ کیہڑا؟ او مینوں تاپ اے تیریاں عذراں دا، میرے سامنے بہہ مینوں دم کر۔ جی رائے میاں خان کھرل صاحب، چوہدری ارسلان طارق جٹ صاحب، چوہدری محسن رضا گوندل صاحب، چنگے وقت سراط دے وانگ ہوندے نے، زندگی بھر نہیں رہندے۔ او بیلی پھٹن تاں ماتم کرنا پوندا ہے، سدا وسدے در نہیں رہندے۔ اور مک ویندے نے شوق اڈاریاں دے، جداں ثابت پر نہیں رہندے۔ ہکو پاسے ہی رہندا ہے رستم جھایا، بیلی رکھیاں گھر نہیں رہندے۔ جی بھائی اللہ یار، چوہدری عامر خان، بھائی عامر خان کھتران صاحب۔ بسم اللہ جی، بھائی محسن گجر صاحب دا حکم۔ ہک تاڑی چا مارو بھائی جان، میں پیا دل لاؤنا، سیل تے میرے چ کوئی نہیں پوندے۔ بھائی عامر خان، چنگے وقت سراط دے وانگ ہوندے نے، زندگی بھر نہیں رہندے۔ او بیلی پھٹن تاں ماتم کرنا پوندا ہے، سدا وسدے در نہیں رہندے۔ اور مک ویندے نے شوق اڈاریاں دے، جداں ثابت پر نہیں رہندے۔ ہکو پاسا رہندا ہے رستم جھایا، بیلی رکھیاں گھر نہیں رہندے۔ سردار معظم خان بلوچ، اللہ تخت تے بخت نصیب کریں۔ او تیری ٹھاٹھ تے میں بہوں خوش ہاں۔ او جیہڑا گھتی ای ساج دے کوٹھے تے، اس کاٹھ تے میں بہوں خوش ہاں۔ بلوچا تیرے دیس تے رستم بختاں دی چڑھی آٹھ تے میں بہوں خوش ہاں۔ او باقی ملک دا پتہ نہیں، قسم خدا دی، کوئی راٹھ تے میں بہوں خوش ہاں۔ اور کچی کلی تے چوہدری احمد شیر ولارا، رائے وسیم، بھائی عامر خان کھتران صاحب، کچی کلی تے بدل اداسیاں دے خالی گجن تاں زان کریندن۔ عینک والیا، چنگی نسل دے گھوڑے لگے ہوئے پڑ وچ نہ بھجن تاں زان کریندن۔ اور ازمایا عیب رقیباں دے، بیلی کجن تاں زان کریندن۔ اور رکھے رب سائیں قدر اچ رستم جھایا، بھکھے رجن تاں زان کریندن۔ جی۔